لو، جیہڑا پنجاب حکومت نے تقریباً 10 ارب، کہندے نیں 11 روپے دے قریب قریب ہے، جیہڑا ایہہ جہاز VVIP اک خریدن دا فیصلہ کیتا ہے، اوہدے اتے لوک کہندے، دیکھو گل ایہہ آ، جہاز خریدے جاندے نیں شخصیات واسطے، ملکاں دے وقار ہوندا ہے، لیکن اوہ اس ویلے خریدے جاندے نیں ایڈے لگژری جہاز جدوں کہ تہاڈے عوام دے مسائل جیہڑے ہے نیں، ایہہ اس طرح دے نہیں ہوندے جس طرح ساڈے عوام دے مسائل نیں۔ کیا پنجاب دے تمام ہسپتال جیہڑے نیں اوہ A1 ہو گئے نیں؟ کیا اج پنجاب دے کسے ہسپتال دے وچ ایہہ صورتحال نہیں ہے کہ اک بیڈ تے دو دو مریض پئے ہوئے نیں؟ کیا عوام نوں ہر شے جیہڑی ہے اوہ سرکاری ریٹ تے مل رہی ہے؟ کیا سرکاری سکول جیہڑے ہے نیں اوتھے معیار واقعی ودھ گیا ہے حکومتی دعویاں دے باوجود؟ ٹھیک ہے نا جی، ایہہ تمام معاملات دے باوجود ہر چیز اوتھے خراب دی خراب پئی ہے۔ ایسے دے وچ اک مقروض اور مجبور ملک دا اک صوبہ جیہڑا ہے، ایڈا لگژری جہاز خریدے، تے ایہدے بارے رضوی صاحب تسی کی کہندے ہو؟ بالکل، بڑی تشویشناک گل ہے تے اس توں وڈی تشویشناک گل ایہہ جے کہ اوہی نون لیگ وفاق چ بہہ کے پاکستان انٹرنیشنل ایئر لائنز نوں اینے ہی پیسیاں چ فروخت کر دیندی ہے تے فیر اوہدے بدلے اوہی نون لیگ پنجاب حکومت چ اک جہاز خرید کے رکھ لیندی ہے جس دے صرف 12 مسافر سوار ہوندے نیں۔ تے فیر اس توں وڈا لطیفہ ایہہ ہوندا ہے کہ جدوں اوہناں نوں پچھیا جاندا ہے اور ایہہ گل جدوں سامنے آندی ہے، گل اس طرح سامنے وی نہیں آنی سی۔ ایہہ تے جہاز خریدیا گیا، کسے نوں پتہ وی نہیں لگا۔ اک اشتہار دتا گیا جس چ اک نویں پائلٹ دی بھرتی کیتی گئی اور اوہناں نوں کہیا گیا جی کہ نواں پائلٹ۔ جدوں نویں پائلٹ دی بھرتی واسطے اشتہار دتا گیا تے پتہ چلیا جی اک ایہہ جہاز وی خریدیا گیا ہے۔ ہن اوہدے تے ساڈی جیہڑے انفارمیشن منسٹر نیں یا ڈس انفارمیشن منسٹر نیں، اوہ آئیاں نیں تے اوہناں نے کہیا کہ جی ایہہ تے اسی ایئر پنجاب واسطے خریدیا ہے۔ میں تے آپ بڑا ششدر ہاں کہ نہ ایئر پنجاب دا ہجے کوئی لائسنس ہے، نہ ایئر پنجاب دا کوئی دفتر ہے۔ ایہہ جہاز جیہڑا ہے، کمرشل جہاز نہیں ہے ایہہ، یعنی کہ کمرشل جہاز ہوندا نا 150، 200، 100 مسافراں والا، جی، ایہہ تے 10، 15 12 مسافراں والا جہاز ہے جیہدے تے 10 ارب روپیہ خرچ کرتا گیا ہے۔ تے میں تے بڑا حیران ہاں کہ اس پنجاب دے اندر جتھے ہن ساڈے جنوبی پنجاب چ اک بڑا وڈا سیلاب جیہڑا ہے اوہنے عوام نوں تباہ حال کرتا، اور اوتھے ہجے وی تہانوں میں دساں، میڈیا جا کے اوتھے دیکھے، ہجے وی اوتھے سروے پورے نہیں ہوئے ساڈے جنوبی پنجاب دے۔ لیکن پتہ نہیں کیوں مریم نواز صاحبہ نے سمجھیا ہے کہ پنجاب صرف لاہور دا ناں ہے، پنجاب صرف فیصل آباد دا ناں ہے یا گوجرانوالہ دا ناں ہے۔ نہیں، پنجاب دے دوسرے اضلاع سے نہ صحت ہے، نہ صاف پانی ہے، نہ کچھ ہے۔ لیکن ایہہ 10، 12 ارب روپے جو خرچے گئے، ایہہ صرف میں تے سمجھنا کہ مریم صاحبہ نے، پتہ نہیں کیوں مینوں انج لگیا ہے کہ اوہناں نے اپنی چچا دی جہاز ویکھ کے اوہناں نے کہیا ہوئے گا کہ میرے چچا اینے اچھے جہاز سے جاندے نیں پرائم منسٹر بن کے، تے مینوں وی کوئی اچھا جہاز چاہیدا ہے، تے شاید اوہناں دی ریس سے اوہناں نے خرید لیا ہے۔ لیکن ایہدی کوئی کسے قسم دی کوئی ضرورت کوئی نہیں سی۔ جسٹیفیکیشن نہیں ہے۔ ذکی صاحب، تسی کی سمجھدے ہو؟ تہاڈی پارٹی تے VIP culture دے خلاف رہی، اوہدا تہاڈا منشور ہے VIP culture دا خاتمہ، تے ایہہ جہاز جیہڑا خریدیا گیا ہے یا خریدیا جا رہیا ہے، ایہدے بارے تہاڈی پارٹی کہندی ہے؟ ساڈی پارٹی چ بہت زیادہ ایہدے تے ہے کہ اتنی زیادہ عیاشی، نون لیگ ہمیشہ ہی جدوں گورنمنٹ چ آندی ہے، ہمیشہ ہی ایہو جیہے اوہناں دے اپنے پرسنل عیاشی دے کوئی نہ کوئی ایسے کونے کڈھ لیندے آ۔ اور جیہڑا کہ انتہائی دکھ والی گل ہے۔ تسی جیہڑے ہسپتال دی گل کیتی ہے، تحریک انصاف the government تے بڑا اعتراض کیتا جاندا ہے کہ گورنمنٹ نہیں صحیح سی، لیکن ہیلتھ کارڈ دا تسی دیکھ لو کہ کس طریقے نال غریب توں غریب آدمی نے وی جا کے ہسپتال توں علاج کرایا۔ اور ہر ہسپتال دے وچ ہیلتھ کارڈ دا، مطلب ایتھے تک کہ اگر ہیلتھ کارڈ کسے کول نہیں ہے، اوہ اپنے ID card ہی اوہدا ہیلتھ کارڈ بنا تا گیا سی کہ اپنا ID card دکھاؤ، جا کے تسی اپنا ٹریٹمنٹ کراؤ۔ KP دے وچ اج وی چل رہیا، لیکن ایتھے ہسپتالاں دے وچ مطلب کوئی جا کے دوائی تسی، ایہہ اپنی وزیر اعلیٰ صاحبہ ایہہ گل کردیاں نیں کہ جی اوتھے دوائی فری ملدی ہے، لیکن سانوں کئی دوست آ کے دسدے کہ یار دوائی فری نہیں ملدی، یا اوہ کہہ دیندے ختم ہوئی ہے۔ تے ایہہ بڑی دکھ والی گل آ۔ میں سمجھنا کہ محترمہ بے نظیر بھٹو صاحبہ بہت وڈی سیاسی کارکن سن، اوہناں دی بڑی سیاسی جدوجہد سی، لیکن اج دی پیپلز پارٹی جیہڑی ہے، مطلب نون لیگ دے نال، چلو گورنمنٹ تسی 2.5 سال کر لئی ہے، گورنمنٹ تسی کرن توں بعد تسی دیکھ رہے ہو تہاڈے سامنے، جس طرح احسن صاحب کہہ رہے کہ مینوں سمجھ نہیں آ رہی، سمجھ ایہدی اودوں آئے گی جدوں تسی حکومت توں باہر آ جاؤ گے۔ باہر آ کے تسی دیکھو، تہاڈا اپنا وی ووٹ بینک بہت ودھے گا کہ جس طرح ایہہ گورنمنٹ کرپشن کر رہی۔ لیکن تکنیکی طور دے اتے تے اوہناں دی پارٹی جیہڑی ہے حکومت دا حصہ ہی نہیں، ذکی صاحب، اوہ تے ایہی کلیم کردے نیں اسی۔ دیکھو میں تہانوں دساں، پریزیڈنٹ آف پاکستان اسے حکومت دے اگر نون لیگ نال اتحاد نہ کرن تے آصف زرداری صاحب پریزیڈنٹ نہیں بن سکدے، سینیٹ دے چیئرمین نہیں ہو سکدا ایہناں دا، گورنر ایہناں دے نہیں لگ سکدے۔ تو ایتھوں اندازہ کر لو کہ جدوں ایہہ الائنس ہے تاں سارا کچھ ہے نا۔ اس توں اگے میں تھوڑی جیہی گل کرنا چاہنا کہ جیہڑی ڈیل دی گل بار بار کردے ہو نا، اوہدا رضوان صاحب ایہہ دیکھ لو کہ عمران خان ایہہ کہہ رہے، اوہ جیہڑا القادر یونیورسٹی دا کرپشن دا جھوٹا کیس ہے، فیر ایہہ توشہ خانہ 2 دا جھوٹا کیس اے۔ اوہ کیہتے ڈیل کرے کہ یار مینوں معاف کر دیو، میں باہر نکلنا چاہندا، میرے کول ایہہ فراڈ ہو گیا، میں کر بیٹھا، کرپشن کر بیٹھا۔ یار، جنہاں نے کرپشن کیتی اے، اوہناں کول پیسہ نظر آؤندا وا۔ رضوان صاحب، پیسہ نظر آؤندا، باہر لگدا نظر آؤندا، بلڈنگاں چ نظر آؤندا۔ اس واسطے عمران خان ایہناں نال ایہہ ڈیل دی گل کردے آ۔ ایہناں نے کیا توشہ خانہ چ گڈیاں نہیں وڈ وڈیاں لئیاں؟ تے 2-2 کروڑ دیاں گڈیاں ایہناں نے اس وقت چ لئیاں نیں گڈیاں۔ گڈیاں توں علاوہ ہور بہت کجھ ایہناں نے توشہ خانہ توں لیا۔ تے اس واسطے گھڑی the case پا دینا، القادر یونیورسٹی the case پا دینا، ایہہ کوئی کیس نہیں۔ ایہناں نوں وڈا کوئی کرپشن the case نہیں لبھ سکیا اوہدا، عمران خان دا۔ تے اس واسطے اوہ ڈیل نہیں کرنا چاہندا۔ اوہ کہندا کہ میرے نال صاف ستھرے طریقے نال آؤ۔ 8 فروری 2024 نوں جس طریقے نال الیکشن ہویا، اوہدا کہندا انکوائری کراؤ۔ اگر اج تسیں ختم کرو تاں الیکشن دوبارہ کرا دیو۔ میں ڈیل کرن نوں تیار ہاں۔ میری ایہہ ڈیل ہے کہ الیکشن دوبارہ کراؤ۔ صحیح ہے۔ فیر جیہڑا وی آ جائے، پیپلز پارٹی آ جائے، اسیں مناں گے، نون آ جائے، اسیں مناں گے، تحریک انصاف آ جائے، تسیں وی منو فیر۔ صحیح۔ اچھا رضوی صاحب، اک چیز ہور جیہڑی اسیں سیاست تے گل کردے رہنے آں، عوامی معاملات تے گل جیہڑی ہے نا، اوہ بڑی گھٹ ہوندی ہے۔ جیہڑا نیٹ میٹرنگ ایہناں نے، حکومت نے ختم کرن دا اعلان کیتا، نوٹیفکیشن کڈھتا، اس توں بعد جو عوامی ردعمل آیا ہے، اور میں کہنا کہ شدید ترین ردعمل سی، اور سب توں خاص گل ایہہ آ کہ ردعمل جیہڑا ہے سیاسی تفریق اور تقسیم توں علیحدہ سیگا، یعنی کہ نون لیگ دا بندہ وی بول رہیا سیگا، پی ٹی I دا بندہ وی بول رہیا سی، پیپلز پارٹی دا وی، جماعت اسلامی دا وی، ہر بندہ بولیا۔ اوہدی وجہ کی، کوئی طریقہ تماشا تے نہیں ہے نا کہ تسیں 1 سال پالیسی دیو جی، تسیں لا لو سولر، اسیں تہانوں اجازت دے رہے ہاں۔ اس توں بعد ہن تہاڈے جیہڑے لگے نیں آئی پی پیز، اوہ تہاڈے تے پریشر پان تے تسیں کہو نہیں جی، نیٹ میٹرنگ بند ہو گئی۔ اس طرح تے عوام تے ڈاکا نہ مارو۔ ٹھیک ہے، سیاستدان، حکومتاں ڈاکے ماردیاں آئیاں نیں، پر ایہہ تے بہت ہی وڈا ڈاکا سی۔ لیکن پیپلز پارٹی نے تے بڑا سٹرانگ جیہڑا ہے اوہ لیا، بیان بازی آئی ہے، تہاڈے صدر زرداری صاحب نے وی گل کیتی ہے۔ تے ایہدے اتے پیپلز پارٹی دا ردعمل جیہڑا وا، ایہہ فردر سخت ہون دا امکان ہے یا بس جنی کرتی اونی کافی ہے؟ رضوان صاحب، پاکستان پیپلز پارٹی بے شک اس حکومت دی اتحادی ہے، لیکن اس حکومت دی اتحادی ہون دے نال پاکستان پیپلز پارٹی نے کوئی ایگزیکٹو عہدہ اپنے کول نہیں رکھیا۔ اگر صدر مملکت تے صدر دا عہدہ اپنے کول رکھیا اسیں، چیئرمین سینیٹ دا تے گورنر اپنے کول رکھے نیں، تے ایہہ اوہ آئینی عہدے نیں جیہدے چ پیپلز پارٹی اک سنگل پرسن رسک لین نوں راضی نہیں سی، کیونکہ پیپلز پارٹی نوں اپنی نیت تے اعتبار ہیگا، لیکن کسے وی پارٹی دے، چاہے اوہ نون لیگ ہوئے، چاہے تحریک انصاف ہوئے، اوہناں دی نیت تے سانوں کوئی اعتبار نہیں ہیگا، کیونکہ ایہہ اوہ پارٹیاں ماضی چ پیپلز پارٹی ایہناں کول ڈس کھاندی رہی ہے۔ جتھے تک تسیں نیٹ میٹرنگ دی گل کیتی، پیپلز پارٹی نے نیٹ میٹرنگ دے اتے اس توں پہلے جدوں سیلاب آیا، اودوں وی پیپلز پارٹی نے اک بڑا ہارش سٹینڈ لیا تے تہانوں یاد ہوئے گا کہ مریم صاحبہ نوں جیہڑا ہے اوہ جدوں تنقید دا نشانہ بنایا گیا تے دونوں طرف لفظی گولہ باری شروع ہو گئی۔ اس توں بعد ہن جدوں کسان دا آلو رل گیا، کسان دا کنوں رل گیا، اودوں وی پیپلز پارٹی نے بڑا جو ہے سخت سٹینڈ لتا۔ تے پیپلز پارٹی دا جیہڑا مقصد ہے اوہ ایہہ نہیں ہیگا کہ حکومت چ رہ کے جیہڑا ہے حکومت نوں ایہہ نہ دسیا جائے کہ تہاڈیاں کیہڑیاں کمیاں کوتاہیاں نیں۔ میں سمجھنا کہ مسلم لیگ نون نوں ہن بابوز تے بیبیز دے مشورے توں باہر نکلنا چاہیدا ہے۔ ایہہ پالیسیاں دین والے جیہڑے ساڈے بیوروکریٹس بیٹھے نیں، جیہڑے پالیسیاں دیندے نیں تے ساڈے سیاستدان بالکل نہیں سوچدے، اور خاص طور نون لیگ، کیونکہ اوہ سارے ڈیپینڈ ہی بیوروکریسی تے کر رہی ہوندی ہے کہ ایہہ کی فیصلے ہو رہے نیں، ایہہ عوام دے حق چ جا رہے نیں یا عوام دے خلاف جا رہے نیں۔ میں سمجھنا تسیں پہلے اک کسان نوں کہیا، اوہنے اپنا گھر دا زیور ویچ کے جیہڑا سولر لوایا کہ میں سولر لواواں گا تے میرا اوہتے ٹیوب ویل چلے گا۔ اج تسیں کہہ رہے ہو نیٹ میٹرنگ نہیں ہوئے گی۔ لوکاں نے، میں اپنے قریب دی مثال، لوکاں نے قرضے لے لے کے بینکاں توں جیہڑے نیں اوہ سولر لوائے۔ بجلی دے بل ہی جیہڑے اچے ہو گئے سن۔ اج اوہ وچارے اوہ قرضے دی قسطاں وی دین گے، تہاڈے بل وی دین گے۔ اوہ کتھے گئے گرین میٹر؟ تے میرا وزیر اعظم پاکستان نال تہاڈے اس پروگرام دے توسط نال ایہہ مطالبہ ہیگا اوہناں نال کہ میری اپیل ہیگی وزیر اعظم پاکستان نال کہ خدارا ایہہ اپنے جیہڑے بیوروکریسی، اپنے بابوز جیہڑے نیں، ایہناں دی جیہڑی پالیسی، ایہناں توں باہر نکل کے گراس روٹ لیول تے آؤ تے گراس روٹ لیول تے عوام نوں ویکھ کے فیصلے کرو، کیونکہ تسیں تے اسیں الیکشناں چ جانا ہی جانا ہے۔ میں ایتھے امین ذکی صاحب دی اک گل دا جیہڑا ہے ضرور جواب دینا چاہواں گا۔ امین ذکی صاحب نے گل کیتی الیکشناں دے بارے چ۔ میں سمجھنا کہ پاکستان پیپلز پارٹی نوں وی الیکشناں دے جیہڑے نتائج نیں اوہناں تے تحفظات سن، چاہے اوہ 2018 دے الیکشن ہون، چاہے 2013 دے الیکشن ہون، چاہے 2024 دے الیکشن ہون۔ تے میں سمجھنا کہ ایہہ ساریاں چیزاں آخر الیکشن جیہڑے ریفارمز نیں اوہ کتھے بورڈ والے چوک تے بہہ کے ہونیاں؟ نہیں، اوہ ہونیاں نیں پارلیمان چ بہہ کے۔ تے پارلیمان چ جدوں تک تحریک انصاف اپنا پارلیمانی رول نہیں ادا کرے گی، صرف اکو ہی گردان آ جائے گی کہ باہر کڈھو، عمران خان نوں باہر کڈھو۔ بے شک تہاڈا ایہہ حق ہیگا، تہاڈے وکلا ایہہ لڑائی لڑن، لیکن جیہڑی ایہہ لڑائی ہے، الیکشن دی لڑائی ہے، جیہڑی منصفانہ الیکشن دی لڑائی ہے، نیٹ میٹرنگ دی لڑائی ہے، عوام دی جیہڑے حقوق دی لڑائی ہے، ایہہ اسی پارلیمان دے اندر لڑنی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اگر تحریک انصاف ایہدے وچ پہل کردی ہے تے تسی ویکھو گے کہ پیپلز پارٹی وی پچھے نہیں رہندی، پیپلز پارٹی تے اج وی پچھے نہیں ہے۔ ذکی صاحب، تسی کہندے نیٹ میٹرنگ دے ایشو دے اتے؟ ساڈا تے 8 فروری دے الیکشن تے پارلیمنٹ دے اندر وی اور پارلیمنٹ دے باہر وی، جیہڑے 2.5 سال توں ساڈے مظاہرے ہو رہے، جیہڑے اسی بول رہے، ایہدے تے ہی کر رہے ہاں گل۔ اور ایہدے تے اسی چاہنے ہاں کہ سیاسی پارٹیاں ساریاں اکٹھیاں ہون، اکٹھے ہو کے اسی ایہدے تے لڑائی لڑیے اور ایہہ اسمبلی ختم ہونی چاہیدی ہے۔ جعلی اسمبلی ہے، جعلی لوک بیٹھے آ، ایہدا دوبارہ الیکشن ہووے۔ 2013 چ صحیح سن، 2018 چ صحیح لوک بیٹھے۔ جو وی غلط، اگر غلط پچھے ہوندا ہے تے وی غلط کرنا فیر۔ سر، میں وی تے ایہی کہہ رہیا۔ اگے وی غلط ہی چلے گا۔ جی۔ میں وی اس واسطے اگر ایہنوں ختم کرنا ہے تے فیر اک دفعہ ختم کر کے بیٹھ کے سارے پارٹیاں بیٹھن، بیٹھ کے کہن پارلیمان چ ہی بہنا ہے۔ دوبارہ الیکشن کرو، پارلیمنٹ چ بیٹھن، باہر بیٹھن۔ تو پارلیمان ختم کرتا تے فیر کتھے بیٹھو گے؟ اور بیٹھ کے الیکشن دوبارہ شیڈول ایہدا اناؤنس کرن۔